اتنے بڑے قرآن دے کاری سنو لوگو تیان نال حجاج بن یوسف نے فوجاں پیجیاں پکڑ کے لے آؤ گلہ دو نے سعید بن جبیر فرماندے نے حجاج دے ظلم نو ظلم کواں ڈٹ جاواں انہیں میں نو زندہ نہیں رہن دینا قتل کر دینا ہے یا پھر ان دے ظلم دی حمایت کر لواں جہنم دا بالن بن جاواں دو گلہ نے فرمایا میں اندہ مقابلہ کرانگا حق نو حق کانگا ظلم نو ظلم کمانگا جان جان دیئے تے جائے انہاں گرفتار کر لیا گل بڑی لمبی ہے حجاج بن یوسف کو لے آندہ گیا حجاج کہنے لگا تیرا نام کیے دسیا اسمی سعید میرا نام سعید ہے تے میرے ابے دا نام جبیر ہے سنو لوگو تیان نال ایک کہنے لگا تو بدبخت ہے تو بھی بدبخت تیری ماں بھی بدبخت حضرت سعید بن جبیر فرماندے نے اے میرا نام میری ماں نے رکھے آئے ایک قیامت والے دن پتہ لگے گا خوش بخت بدبخت کونے گل سنے آنجے الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار مظلوم کے دل کا ہر نالا تاثیر میں ڈوبا ہوتا ہے مظلوم کے دل کا ہر نالا تاثیر میں ڈوبا ہوتا ہے ظالم کو کوئی جا کر دے خبر انجام ستم کیا ہوتا ہے
جب ظلم گزرتا ہے حد سے تو قدرت کو جلال آتا ہے، فرعون کا سر جب اٹھتا ہے تو موسیٰ پیدا ہوتا ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، عظیم و شان بے مثال سالانہ کانفرنس، پیارے بھائی مجاہد اسلام، مجاہد انتھک، ترجمان حق و صداقت رانا ثناء اللہ خان صاحب حافظہ اللہ تعالی، مرکز دی انتظامیہ، اساتذہ، پوری ٹیم، میں سبنا واسطے دعا کرنا اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ تسان دیکھ رہے ہو ترجمان مسلک اہل حدیث، وکیل صحابہ و اہل بیت، مناظر اسلام خانوادہ آل رسول حضرت علامہ سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی اسٹیج تے تشریف فرمانے، مجاہد اسلام، خطیب اسلام پیارے بھائی حافظ محمد عمر فاروق شاکر صاحب، میرے تو قبل بلبل قرآن بڑے مٹھے تھے پیارے خطیب حافظ محمد عثمان فیصل الہبادی حافظہ اللہ تعالی، انہوں کل بھی تساں واز سنیا ہے۔ ناظم اسٹیج محترم پیارے بھائی حافظ عبد المنان سلفی صاحب، علاقہ برد معزز علماء مہمانان گرامی، اور حمد و نعت مولانا عمیر محمدی صاحب کو تساں سنی ہے۔ انشاءاللہ میرے بعد بھی یہ پروگرام دا سلسلہ جاری و ساری رہے گا۔ اللہ پاک ایک ایک منٹ تساں احباب دا علماء دا آنا مل بیٹھنا اللہ پاک قبول فرمائے، اس مرکز نو قیامت تک اللہ پاک آباد رکھے، آج دے پروگرام نو اللہ پاک ساڑھے لی نجات دا ذریعہ بنائے۔ ذرا گج کے آمین کو کہہ دیو آمین۔ میں ساؤنڈ والے گزارش کرانگا تھوڑی تھرو بداؤ، اے جڑے قریب تیرے ڈبے نے تھوڑا تھوڑا انہاں دا چہرہ اسٹیج دی طرف پھیر دے، اللہ پاک تن جزائے خیر عطا فرمائے، ذرا تھرو بدا دے۔ اس مرکز نو بنان والے، جگہ دین والے جو دنیا تو جا چکے نے، اللہ پاک انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے، آمین کو کہہ دیو آمین۔ بزرگ عالم دین ولی الرحمن مولانا محمد الیاس اسد رحمہ اللہ تعالی جتھے لیٹے نے، اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے۔ پیارے بھائیو، پوری دنیا دی صورتحال سوشل میڈیا تے ماشاءاللہ تساں سوشل میڈیا نال اٹیچ ہو، خبراں دے ذریعے تساں احباب نو معلوم ہے۔ ایک مختصر چھوٹا جا پیغام دے کے میں اجازت چاہاں گا۔ دعا کرو اللہ پاک فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرمائے۔ گوڑے چھڑو گا کتے نہیں چلے، ہوشیار ہو کے جا کے بہو میری منٹاں والی گفتگو ہے۔ حضرت پیر صاحب بیٹھے نے، انشاءاللہ تفصیلی بیان بزرگاں دا ہی ہوئے گا، تے میں جلدی اجازت لے لانگا۔ گوڑے چھڑ دیو، میری طرف دھیان کرو، ذرا ہوشیار ہو کے جاگ کے ایک مرتبہ سچی بات چوک کے جواب دیو، یا اللہ غزہ تے فلسطینی مظلوم مسلمانہ دی مدد فرما، آمین کو۔ یا اللہ ان مظلوم مسلمانہ دی مدد فرما، پھر کہو آمین۔ تے یہودی کتے اسرائیل تے بدماش، یا اللہ نا کتیاں نو نشانے عبرت بنا دے، پھر کہو آمین۔ یا اللہ میرے بزرگ آمین کہہ رہے، بچے آمین کہہ رہے، علماء آمین کہہ رہے، ساڑھیاں زندگیاں دے اندر ہی اسرائیل دے یہودیاں نو تباہ و برباد کر کے یہ نظارہ سانو اکھانا بخا دے۔ یا اللہ انہاں گنڈیاں بدماشاں نو نشانے عبرت بنا دے، گج کے کہو آمین۔ انشاءاللہ وقت آن والا ہے، اللہ پاک نے اسلام نو غلبہ دینا ہے، اسلام غلبے واسطے ہی آیا ہے، غالب ہو کے رہے گا۔ هو الذی ارسل رسولہ بالہدی، انشاءاللہ وقت قریب ہے، اسلام غالب ہو کے رہے گا۔ یہ یہودی ذلیل ہونگے، رسوا ہونگے، نشان عبرت بننگے، ظلم دی عمر لمبی نہیں جے ہوندی۔
ہوندی خدا دی قسم ظلم دی عمر لمبی نہیں ہوندی جدوں جدوں کسے نے سر چکیا ات چکی اللہ پاک دے عذاب دا کوڑا انہاں لوکاں تے برسیا ہے فرعون نے ات چکی رب نے نشانی عبرت بنا دیتا نمرود نے ات چکی مچھراں کول رب نے تباہ و برباد کر دیتا ابرے نو حضرات ابابیلاں دے کولوں مروا کے نشانی عبرت کر دیتا مینوں رب دی عزت دی قسم ہے رسول اللہ نے فرمایا اللہ پاک فرما رہے نے قسم چک کے لوگو رب نے قسم چک کے فرمایا مینوں عزت دی قسم جلال دی قسم میں ظالم کولوں ضرور انتقام لواں گا ظالم نو ضرور پکڑاں گا تے نال انہاں لوکاں نو بھی پکڑاں گا جڑے طاقت دے باوجود ظلم دیکھ کے خاموش رہے مظلوم دی مدد نہ کیتی اللہ پاک فرماندے نے میں انہاں نو بھی پکڑاں گا ظالماں کولوں بھی انتقام لواں گا خدا را سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیان کردے نے رسول اللہ نے فرمایا جڑا بندہ قدرت طاقت رکھدا ہے ظالم نو روکن دی پھر بولدا ہی نہیں خاموش ہے ظلم دیکھ کے خاموش ہے پھر وہ بندہ انتظار کرے اللہ پاک ایسیاں قوماں تے اپنا عذاب نازل فرما دین گے حضرات ظالم نو نہ روکنا یہ بھی عذاب الہی دا سبب ہے دعا کرو رب سانو ہمت دے اوتھے جان دی اوتھے نہیں جا سکتے آواز اٹھا سکنے ہیں حضرات کم از کم احتجاج ریکارڈ کرا سکنے ہیں اپنے حکمران اور دیگر مسلمانوں دی حکمرانوں نو کوئی غیرت دلا سکنے ہیں اللہ پاک انہاں نو توفیق دے ایک غزہ دے مسلمانوں واسطے کچھ نہ کچھ کرن آندے نے جی ساڑھے ہاتھ بننے نے اسی کچھ نہیں کر سکتے چلو اسی دعا کرنے ہیں اللہ تو انہوں توفیق دے انہاں یہودیاں نو تباہ و برباد کرے رب اسلام دا غلبہ فرمائے گا کہ کو آمین امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک دا قرآن آیا ہے سورہ بروج آیت نمبر 10 جے اللہ پاک فرمان دے نے ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ادھر میری طرف دیکھو قرآن تیان نہ سنو ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جہنم ولهم عذاب الحریق ترجمہ کیے اللہ پاک فرماندے نے مسلمان مرد مسلمان عورتاں نو ستان والے ایمان والے مرد ایمان والیاں عورتاں نو جڑے دکھ دیندے جڑے لوگ مسلماناں نو ستاندے نے پھر توبہ بھی نہیں کردے انہاں واسطے جہنم دا عذاب انہاں واسطے جلا دینے والا عذاب جڑا مسلماناں نو دکھ دے ایمان والیاں نو ستائے اللہ پاک فرماندے نے انہاں واسطے جہنم دا عذاب سنو لوگو تیان نال ادھر میری طرف دیکھے آجے اتھے میں ایک مسلم دی روایت پڑھا تے گل لگے تورا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان والے ہو آپس اندر کئی ایک باتاں رسول اللہ نے سمجھائیاں میں فرمایا لوگو خبردار ایک دوجے نال حسد نہ کرو بلا وجہ ایویں چیزاں دیاں قیمتاں نہ بدایا کرو مسلم دی روایت ایک دوجے نال بغض نہ رکھو ایک دوجے تے ناراض نہ ہوو ایک دوجے نال حسد نہ کرو بے اتے بے نہ کرو رسول اللہ فرماندے نے بلا وجہ ایویں یہ قیمتاں نہ بدایا کرو رسول اللہ نے فرمایا مسلمان بھائی مسلمان دا بھائی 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 بن کے رہو لہذا کسے تے ظلم زیادتی بھی نہ کرو 3 مرتبہ نبی پاک نے اپنے سینے دی طرف اشارہ کر کے فرمایا لوگو تقوی ادھر ہے تقوی ادھر پھر نبی پاک فرمایا
فرماندے نے آقا فرماندے نے کسے دے برا ہون واسطے اتنا کافی ہے کسے مسلمان بھائی نو حقیر جانے کسے نو حقیر جاننا ان دے برا ہون واسطے اتنا کافی ہے رسول اللہ فرماندے لوگو خبردار کسے نو حقیر نہ جانو مسلمان ایک دوجے دا خون نہ بہان یہ اللہ پاک نے حرام کر دیتا ایک دوجے دی عزت پمال نہ کرن ایک دوجے دا مال نہ لٹن نبی پاک نے کھول کھول کے وضاحتاں کر دیتیاں زندگی گزارن دا والتے ٹنگ دسیا کامیابیاں کیویں حاصل کرنیاں رب دے ہاں کیویں عزتاں پانیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ تعلیمات دیتی ہے گل سنیاں جے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی ہے ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی ہے ضرور دس گئے ہر گل دسی نہ کھول کھول کے ہر گل دسی نہ کھول کھول کے مٹھڑی زبان بچوں بول بول کے دین والا فہم تے شعور دس گئے دین والا فہم تے شعور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا کھول کھول دین تے ایمان دسیا پڑھ پڑھ رب دا قرآن دسیا زندگی دا سارا دستور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے رب نے جو دسی ضرور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے لاؤ رب دا لاؤ سینے رب دا قرآن کھٹ کے لاؤ سینے رب دا قرآن کھٹ کے سٹ دیو شرک دیاں جڑاں پٹ کے بدتاں تو رہنا دور دس گئے بدتاں تو رہنا دور دس گئے ہر گل کھول کے حضور دس گئے آؤ ذرا کوئی چند دلائل دینا چند امام الانبیاء نے فرمایا صحابیو اگر تو اڈا گلیاں بازاراں دے اندر بیٹھنا ضروری ہے پھر تین کام تو اڈے تے لازم تے ضروری نے وہ کیڑے کم امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر گلیاں بازاراں سڑکاں تے روڑاں تے بہنا ضروری ہے تین کم کریا کرو پہلے نمبر تے سلام نو عام کرو ہر رائی مسافر لنگ دے ٹپ دے بندے نو سلام عرض کریا کرو دوجے نمبر تے آقا فرماتے نے کوئی رستہ پوچھے تے رستے دی صحیح رہنمائی کرو اندے معنی دو سمجھ لو صراط مستقیم ہدایت والا رستہ اگر پوچھے تے ان دی رہنمائی صحیح کرو اگر دنیا دی سڑک کو رستہ پوچھ رہے ہیں ان دی بھی رہنمائی صحیح کرو تے تیجے نمبر تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی ظالم ظلم کر رہے ہیں انہوں روکو مظلوم دی مدد کرو مظلوم دی مدد کرو ظالم نو روکے آ جائے اور نوجوانوں آمینہ دلال نے فرمایا مظلوم دی بدعا آگ دے شولے دی طرح پڑھو کے آسمان دی طرف جان دیئے اللہ پاک قسمہ چکے فرمان دینے میں مظلوم دی ضرور مدد کرانگا ضرور مدد کرانگا اگرچہ کچھ دیر بعد ہی کیوں نہ کران ظلم دی عمر لمبی نہیں جیون دی ظلم جدوں حد نلوں بڑھ دے مٹ جاندہ ظلم ایسا کبیرہ تے خطرناک گناہ ہے ظالم نو رب نے دنیا تے بھی عذاب دینے آخرت نو بھی رب نے عذاب دینے
پینا ہے۔ رسول اللہ فرماندے نے ظالم نو رب دنیا تے بھی پکڑ دے آخرت نو بھی عذاب۔ سنو رب دا قرآن جنہ ات چک لئی گل سنیا جے جنہ اللہ پاک دیاں نافرمانیاں کیتیاں بغاوتاں کیتیاں قرآن ناندے الذی تغوا فی البلاد فاکثروا فیہا الفساد فصب علیہم ربک صوت عذاب ان ربک لبالمرصاد۔ جنہ لوکاں ات چک لئی شہراں دے اندر شرکشی تے نافرمانی ظلم دا بازار گرم کیتا فاکثروا فیہا الفساد انہاں جھگڑے تے فساد برپا کر دیتا۔ اللہ پاک فرماندے نے فصب علیہم ربک صوت عذاب انہاں ظالمہ شرکشاں تے انہاں نافرمانی تے بغاوتاں کرن والیاں تے اللہ پاک دے عذاب دا کوڑا برس گیا۔ فصب علیہم ربک صوت عذاب انہاں تے رب دے عذاب دا کوڑا برسیا۔ اللہ پاک فرماندے نے ان ربک لبالمرصاد بے شک تواڈا رب مجرماں دی گھات اندر رب مجرماں دی گھات اندر ہے۔ ان ربک لبالمرصاد بے شک تواڈا رب مجرماں دی دے گھات اندر ہے۔ اے جرم کری جاندے نے ایندا مطلب اے نہیں کوئی پوچھن والا نہیں کوئی دسن والا نہیں۔ سنو لوگو دھیان نال قرآن آندا ہے ولا تحسبن اللہ غافلا عما یعمل الظالمون۔ ظالم ظلم کرتا ہے یہ سمجھتا ہے مینوں کوئی پوچھن دسن والا نہیں اے جڑی رب نے ٹھل دتی ہے۔ اللہ پاک فرماندے نے اس نہ سمجھو کہ رب بے خبر تے غافل نہ اللہ پاک فرماندے نے انما یؤخرہم لیوم تشخص فیہ الابصار۔ اس دن حضرات جس دن اکھاں پھٹیاں دیاں پھٹیاں رہ جان گیاں کہ ہویا جے رب نے دنیا تے ٹھل دے دتی قیامت والے دن ہولناک تے خطرناک عذاب دا سامنا کرنا پینا ہے۔ بل تنظر نفس ما قدمت لغد اللہ پاک دی عدالت اندر جانا ہے رب دے سامنے جانا ہے پھر ہوتے پوچھیاں جانا ہے۔ میں گزارش کر رہا ظلم دی عمر لمبی نہیں جی ہوندی۔ ظالم خدا دی قسم ایک وقت آئے گا دنیا تے نشانی عبرت بڑھے گا انشاءاللہ۔ اسرائیل تے کنڈے اے ذلیل و رسوا ہونگے بان چوک کے کہو انشاءاللہ اسلام غالب ہوئے گا رب ضرور مظلومہ دی مدد کرے گا انشاءاللہ انشاءاللہ۔ وہ وقت قریب ہے اے یہودی عیسائی تباہ و برباد ہونگے۔ قرآن کہہ رہے ہیں یہودی عیسائی عقائد و نظریات اگرچہ انہاں دے آپس اندر بڑے اختلاف لیکن آپس اندر ایک نے مسلمانہ دے دشمن نے مسلمانہ دے کدی بھی خیر خواہ نہیں۔ ایک گل رب دا قرآن کر رہے ہیں خدا را ایمان والے ہو ہوش دے ناخن لو انہاں نال یاریاں نہ پالو۔ اللہ پاک فرماندے نے یہودی عیسائی کدی بھی مسلمان دے خیر خواہ نہیں ہو سکتے۔ میں گزارش کرنا چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں ظلم حد نالوں بڑھدا ہے تے مٹ جاندا ہے۔ ہن چند کو دلیل دینا چاہنا پھر حضرات یہ پیغام دے کے بات ختم کر دینا۔ سنو لوگ دھیان نال حجاج بن یوسف دا ظلم بڑا مشہور ہے۔ امن امان دے دور اندر 1,25,000 بندہ انہیں قتل کر دیتا۔ حضرت عبداللہ بن زبیر نو شہید کر کے لاش نو الٹا لٹکا دیتا۔ عبداللہ بن زبیر حضرت ابو بکر صدیق دے نوازے نے کبار تابعین اولیاء الرحمن دیاں جڑاں بڑھ دیتیاں نے بڑے بڑے محدثین انہیں شہید کر دیتا ہے۔ ایک وقت آیا قرآن دا قاری ہے حضرت سعید بن جبیر رحمت اللہ علیہ حضرت عبداللہ بن عباس دے شگرد نے بہت بڑے قرآن دے قاری نے روایات اندر ہوندہ ہے اگر اس قاری نو کوئی کیا کردہ ابئی بن کعب نبی پاک دے صحابی دی طرز لا حضرت ابئی بن
काब दी आवाज अंदर कुरान पढ़ दे। अगर किया जांदा मुआद बिन जबल दी तर्ज अंदर कुरान पढ़ो, मुआद बिन जबल दी आवाज अंदर कुरान पाक दी तलावत कर दे। अब्दुल्ला बिन अब्बास दी तर्ज अंदर कुरान पाक दी तलावत कर दे। इतने बड़े कुरान दे कारी सुनो लोगो ध्यान नाल। हज्जाज बिन यूसुफ ने फौजां भेजियां पकड़ के ले आओ। गल्लां दो ने। सईद बिन जुबैर फरमांदे ने हज्जाज दे जुल्म नू जुल्म कवां डट जावां, इन्हें मैनू जिंदा नहीं रहन देना, कत्ल कर देना है, या फिर इहदे जुल्म दी हमायत कर लवां, जहन्नम दा बालन बन जावां। दो गल्लां ने फरमाया मैं इहदा मुकाबला करांगा, हक नू हक कहांगा, जुल्म नू जुल्म कवांगा। जान जांदी है ते जाए, इन्हां गिरफ्तार कर लिया। गल बड़ी लंबी है। हज्जाज बिन यूसुफ को लियांदा गया। हज्जाज कहन लगा तेरा नाम की है? दसिया इस्मी सईद, मेरा नाम सईद है ते मेरे अब्बे दा नाम जुबैर है। सुनो लोगो ध्यान नाल। ये कहन लगा तू बदबख्त है, तू भी बदबख्त, तेरी मां भी बदबख्त। हजरत सईद बिन जुबैर फरमाते ने ये मेरा नाम मेरी मां ने रखा है। ये क़यामत वाले दिन पता लगेगा खुशबख्त बदबख्त कौन है। गल सुनिया जे, इन्हें तलवार कड्डी, कहन लगा हुणे मैं तेनू जहन्नम रवाना करना। सईद बिन जुबैर फरमाते ने ओए हज्जाज जे तू जन्नत जहन्नम दा मालिक हुंदा ते मैं तेनू सजदा करदा। ये तेरे बस दी गल नहीं, तू इला नहीं, तू जन्नत जहन्नम दा मालिक नहीं। जन्नत जहन्नम दा मालिक ते मेरा अल्लाह है। हज्जाज कहन लगा गाय दी खलड़ी लेके आओ, इनू बन्नो ते लेके जाओ, घसीट के मकतल गाह दे अंदर जाके कत्ल कर दियो। सुनो लोगो ध्यान नाल, इधर मेरी तरफ देखना। हजरत सईद बिन जुबैर नू गाय दी खलड़ी अंदर बन्निया गया है, घसीटिया जांदा है, घसीट के मकतल गाह दी तरफ ले जाया गया। एक बंदा दौड़ के आया, आके कहन लगा हज्जाज मैं पिछले 15 साल तू जानना वा, ये कुरान दा कारी कदे हसिया नहीं, हमेशा कुरान पढ़दा ते रोंदा रहिंदा है। अज पहली मरतबा वेखे है, हसी जांदा है, मुस्कुराई जांदा है। सुनो लोगो ध्यान नाल। हज्जाज बिन यूसुफ कहन लगा ओए सईद तेनू पता है अनकरी मैं तेनू कत्ल कर देना है, तू हसी जाना, गल की है? इत्थे मैं कुरान पाक दी एक दो आयतां पढ़ा। एक बीबी है, आखिरी वेला है, जालमा टिल ला ले हैं हजरात, जिसम दे अंदर मेखां कट दित्तियां ने, इन्हां गलियां बाजारां दे अंदर कसीटे आए। हुण बदनी पत्थर सुट के बीबी नू कत्ल करन लगे ने। आखिरी वेले ते बीबी हसी जांदी है। अल्लाह जुल जलाल दा कुरान आंदा, गल सुनिया जे, बसारा बल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मरअता फिरऔन इस कालत रब्बे बनली इनदा का बैतन फिल जन्ना व नज्जनी मिन फिरऔन व अमलिही व नज्जनी मिनल कौमिज़ ज़ालिमीन। अल्लाह पाक ने ईमान वालियां वास्ते फिरौन दी बीवी सैयदा आसिया दी मिसाल बयान कीती है। ईमान वालियों सुनिया जे, अल्लाह पाक ने ईमान वालियां वास्ते फिरौन दी बीवी जेड़ी नेक ईमान वाली है, जिंदा नाम सैयदा आसिया, उन्दियां मिसालां रब ने बयान कीतियां। वसारा बल्लाहु मसलन लिल्लज़ीना आमनु मरअता फिरऔन। इस बीबी ने कलमा पढ़ लिया हजरत मूसा अलैहिस्सलाम दा। सुनो लोगो ध्यान नाल, फिरौन ने टिल ला लिया, बीवी बनावांगा, रानी बना के रखांगा, कलमा छड़ दे। सैयदा आसिया कहंदी है जान जांदी है जाए, लेकिन मैं कलमा पढ़ लिया, ईमान ले आउंदा है, हरगिज नहीं फिरांगी। लोगो गल ध्यान नाल सुनिया जे, जिस्म च मेखां गड़ दित्तियां गईयां, हत्थां पैरां च मेखां गड़ दित्तियां गईयां। साडे पुराने बुजुर्गां ने बड़ा प्यारा तर्जमा करके गल समझाई है। आसिया जोड़ा फिर औन लईन दा, रब सदावे जेड़ा मिस्र जमीन दा। माई ने कलमा पढ़िया मूसा दे दीन दा, ता लग गई अग काफर ताई। कर दी तू बीवी
ہو کے سجدہ نہ کریں گی بدن وچ میکھا مارا سختیاں تو جریں گی سولی تے چاڑائیں میں تڑفتی مریں گی کسے چھڑانا تینوں نہیں آسیہ کیا میں نہیں شرک کماونا آسیہ کیا میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں دوزخ نو جاونا کر لے تو مرضی جویں دکھ پہنچاونا بے جان دا خوف میں نو نہیں چڑھ گیا غصہ سن کے ظالم خنزیر نو حکم سنایا فوراً ایک سریر نو بن کے مشکاں تپے سٹو اسیر نو تے کر لیو قیدی ستائی فرعون نو غصہ چڑھ جاندہ ہے نت نوے نوے انداز نال نت نوے نوے انداز نال سیدہ آسیت ظلم کرائی جاندہ ہے سنو لوگو تیان نال بیک تکلیفہ مائی ذرا نہ ڈول دی ایک تکلیفہ مائی ذرا نہ ڈول دی کلمہ توحید اچھی اچھی پئی بول دی تین پیارے پچھے جان نو گھول دی پر شرک نہ کیتا آخر تائی وڈا ایک پتھر کوٹے اتے ٹکاوندا نال دیوار تھلے انو لٹاوندا سٹ دیو پتھر حکم فرعون فرماون سٹ دیو حکم سٹ دیو پتھر حکم اے فرعون ظالم سناوندا تا مائی نے کیا اللہ تائی اے بی بی نو دیوار دینا لٹا لیا جاندہ ہے ظالم فرعون شیطان کہن لگا وزنی بہت بڑا وزنی پتھر دیوار دی اتے رکھ کے سٹ دیو آخری مرتبہ پوچھ لو یہ بی بی کلمہ چھٹ دے وے تے ٹھیک ہے ورنہ پتھر نو سٹ دیو انہا پتھر سٹن دی تیاری کیتی ہے اس وقت بی بی نے اللہ پاک نے گل کر لئی ہے اللہ ذوالجلال دا قرآن دا بی بی کی کہیں دیئے اس قالت رب ابن لی ان دا کا فی الجنہ ونجنی اور نوجوانوں بابیوں گلو سنے آنجے پہلے رب دا گوانڈ منگے ہیں پھر گھر منگے ہیں پھر جنت دا سوال رب دا گوانڈ منگے ہیں سنو کے سنداد نال فرمایا اس قالت رب ابن لی کیسی پیاری بات ہے کیسی اچھی تے سچی بات ہے اس قالت رب ابن لی اندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہی ونجنی من القوم الظالمین اے میرے اللہ میں تیری بندی تیرے کل سوال کرنیا یا اللہ اپنے کول جنت اندر میرا محل بنا دے جگہ عطا کر دے فرعون دے ظلم تو خلاصی دے دے اس ظالم قوم تو چھٹکارا پا دے یا اللہ میں نو اپنے ہاں اعلیٰ مقام گوانڈ اندر جنت اندر کر دے دے بی بی نے دعا کر دیتی ہے اللہ پاک نے سارے پردے ہٹا کے اندہ مقام جنت اندی کوٹھی جنتی اللہ پاک نے دنیا تے دکھا دیتی حدیث اندر آؤں دے میرے آقا فرماندے نے بی بی مسکران لگ پئی فرعون ویک کے کہن لگا نہیں بی بی کملی ہو گئی ہیں اساں تینو ظلم کر رہے ہیں قتل کر رہے ہیں مارن دے پروگرام تو ہسی جانی ہے سیدہ آسیہ کہن لگی وے کملیا اے گل تینو کتے سمجھ آئے جنو رب نے دنیا تے اوندہ ٹکانا جنت دکھا دیتا ہے بلا ہاسے کیوں نہ آن بی بی کہی جاندی از قالت رب ابن لی یا اللہ اپنے ہاں میں نو بہترین مقام جنت عطا کر دے میرے ربا من میری دعا تو اپنے کول میں نو جلدی بلا تو کافر فرعون کولوں جلدی چھڑا تو اے دنیا منظور میں نو نائی شرک نہ کیتا میں کھا
چھلیاں جان تے جان قربان کیتی رب رحمان تے مار اڈاری پہنچی جنت مکان تے او چھوڑ گئی دنیا فانی تائی آخری وقت اے بی بی بھی مسکرائی جاندی ہے لوگوں گل دھیان نہ سنیا جے ظلم برداشت کر لے ہیں مینوں رب دی عزت دی قسم ہے اور ذات ہے اے ذرا برابر نہیں ڈولی اے اللہ پاک نے ہمتاں توفیق دیتی ہے سنو حجاج بن یوسف نے ظلم دی اخیر کی تھی سعید بن جبیر مسکرا رہے ہیں حجاج کہندا کی گل ہے کیوں ہسنا پہ ہیں حضرت سعید بن جبیر کہنے لگے اوے حجاج تو ہے کی ہے بولو براز دا پتلا پھر بھی ظلم کری جانا ہے او رب جڑا قدرتاں دا مالک ہے او رب فوراں پکڑ نہیں کر رہا تینوں ڈھل دتی جاندا ہے رب دی قدرت نو ویکھ کے ہس رہا واں تو ہے کی ہے تیری جرت نو ویکھ کے ہس رہا واں انہیں حجاج نے کہا جلدی کرو ان دی گردن جسم تو علیحدہ کرو چوکے زمین تے سٹیا گیا جدو سعید بن جبیر زمین تے ڈگے نے انی وجہت وجہ للذی فطر السماوات والارض چہرہ بیت اللہ دی طرف ہو گیا اے قرآن پاک دی آیت زبان تے جاری ہو گئی حجاج کہنے لگیں دی گردن مروڑو چہرہ بیت اللہ تو دوجے پاسے پھیر دیو چہرہ گردن مروڑیا جاندے دوجے پاسے کیتا گیا سعید بن جبیر نے پھر قرآن سورہ باقرہ پہلا پارا فَأَيْنَمَا تَوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ اور جدر میرا چہرہ پھیریں گا ہر طرف میرا اللہ ہی اللہ ہے حجاج کہنے لگے نو چک لو مدے منہ زمین تے سٹو قاری القرآن سعید بن جبیر نو چکیا گیا زمین تے سٹیا گیا اے منہ متھا داڑی جدو مٹی تے بجی تے پھر فوراں قرآن پڑھیا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى رب نے مٹی چو بنایا ہے مٹی اندر جانا ہے مٹی چو اٹھایا جانا ہے حجاج نے آپ تلوار پکڑ لی کہنے لگا میں قتل کر دینا میں آج تو پہلا انجدہ بندہ ویکھے ہی نہیں جڑا گل گل نال قرآن دیا ہے تا پڑھن والا ہوئے آج تک میں جدہ بندہ ہی نہیں ویکھیا جڑا گل گل نال قرآن پڑھن والا ہوئے حضرت سعید بن جبیر کہنے لگے اے میرے اللہ اس حجاج نے بڑے ظلم کیتے نے یا اللہ میں بددعا دے رہا ہوا میرے بعد حجاج بن یوسف نو نشانی عبرت بنا دے میرے بعد کسے تے ظلم نہ کر سکے ادھر تلوار انہیں کڈیے حضرت سعید پڑھتے نے اشہد اللہ الہ ادھر جملے مکمل ہوئے تلوار دوار لگا کٹی گردن ادھر پئی تے جسم ادھر پہ ہے امیاں گل سنیا جے محدثین آندے نے 15 دن نہیں گزرے حجاج بن یوسف ہلاک ہو جاندہ ہے یہ جدوں مر گیا لوکاں رات انہوں دفن کر کے حجاج بن یوسف دیاں قبر حجاج بن یوسف دی قبر دے نشان مٹا دیتے نے کیوں یہ اتنا بڑا ظالم ہے کتے لوگ ان دی قبر نو آگی نہ لا دین انہوں سردی دی بیماری گرم انگیٹھیاں کر کے جسم دے قریب کر دینے ان دی سردی مکدی نہیں ادھی رات نوٹ کے باقا ماردہ کہیں دا لوگو میں سونا ہوا او قرآن دا کاری سعید آ جاندے آکے کہیں دا یا اللہ حجاج نو پوچھ میرا قصور کیے میری غلطی کیے انہیں کیوں میں نو قتل کیتے سعید بن جبیر آ جاندے تے میں نو سون نہیں دیندہ حجاج دی وفات دے بعد حضرات فوت ہو جاندے میری طرف دھیان کرنا اپنے انجام نو پہنچ جاندے ان دے مرم دے کچھ دن بعد ایک بندے نو خواب آئی حجاج خواب دے اندر ملے ہیں انہیں پوچھے حجاج رب نے تیرے نال کی سلوک کیتا ہے حجاج کہنے لگا کی دساں بڑے بڑے قتل کیتے نے ہر قتل دے بدلے ایک مرتبہ قتل کیتا گیا اے جڑا قرآن دا کاری سعید بن جبیر ان دے کلے قتل دے بدلے اللہ پاک نے میں نو 70 مرتبہ قتل کروایا ہے امیاں ظلم دی عمر لمبی نہیں جے ہوندی بالآخر ظالم اپنے انجام نو پہنچی جاندہ ہے فرعون نو اللہ پاک نے پانی اندر ڈبو کے غرق کر دیتا اے نمرود نو مچھراں کو تباہ پر بات کروا دیتا جدو ظلم پڑتا ہے حد
دے نالوں بڑھدا ہے اللہ پاک دے عذاب دا کوڑا رب دے عذاب دا کوڑا برسدا ہے مینوں رب دی عزت دی قسم ہے ظلم دی عمر لمبی نہیں جے علامہ ابن سیرین لکھ دے نے ایک بندہ بیت اللہ دا طواف کر رہا ہے کہندا یا اللہ مینوں معاف کر دے انج لگدا تو مینوں معاف نہیں کرنا علامہ صاحب آندے رو میاں کی گناہ کیتا ہی نالے دعا کری جانا ہے تے نالے کہی جانا ربا تو مینوں معاف نہیں کرنا انہیں جسم تو کپڑا ہٹایا سجی بان لکڑی بنی ہے ہاتھ اندہ شل ہویا ہے یہ خشک ہویا ہے کہن لگا میں او بد نصیباں حضرت عثمان بن عفان نبی پاک دا دوہرا دماد 22 مرتبہ جنت دی بشارت لین والا میرے پاک پیغمبر دا دوہرا دماد رقیہ ام کلثوم دا یکے با دیگرے خاوند بن والا 82-83 سال دی عمر اندر کرے شہید کر دیتے گئے اے بندہ کہن لگا علامہ ابن سیرین نو میں نو موقع ملیا حضرت عثمان دے چہرے تے کپڑا دیتا ہوئے ہیں میں جاندے ہی کپڑا ہٹایا شہادت بعد زور نال تھپڑ حضرت عثمان دے چہرے تے ماریا اللہ پاک دا عذاب میرے تے آئے ہیں رب دی پکڑائی ہے ادھوں دا لے کے آج تک میری بان شال ہو گئی ہے اے میرا بازو لکڑی دا بن گیا ہے تے میں نو انج لگ دے اتنا وڈا گناہ کر بیٹھا ہو سکتا ہے اللہ جانے رب میں نو معافی نہ کرے اے بیت اللہ دے اندر معافیاں منگی جاندہ ہے امیاں جدو کوئی کسے تے ظلم کر دے میں نو رب دی عزت دی قسم ہے اللہ پاک قسمہ چک چک فرمان دینے میں مظلوم دی مدد ضرور کرانگا اگرچہ کچھ دیر بعد ہی کیوں نہ کرا حضرت عثمان دے نال بدتمیزیاں لاش اور چہرے تے تھپڑ مارنے والا رب نے نشان عبرت بنا دیتا ہے حضرت عثمان کون نے رسی اللہ تعالیٰ عثمان تیرے وانگو مظلوم اور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہ ملیا نہ گھر دا پانی ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا عرش بری تے چرچا عثمان با حیادا عرش بری تے چرچا عثمان با حیادا اترے لہو دے قطرے اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے فاسا یکفی کا ہم دے بستر تے جا کے لیٹے کرتا رہا تلاوت کرتا رہا تلاوت ہر قطرہ با وفادا عرش بری تے چرچا عثمان با حیادا عرش بری تے چرچا عثمان با حیادا پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن پانی نہ دیوے کوئی پہرے لگائے گئے سن اٹھے آ جدوں جنازہ پتھر برسائے گئے جن شہید کیتا جن شہید کیتا او ٹولا ابن سبادا عرش بری تے چرچا عثمان با حیادا اے ابن سبا یہودی نسل منافق ہے ہمیشہ یہودی شروع تو پراپگنڈا کرتے آ رہے نے ظلم و ستم دا بازار حضرات بخاری مسلم دی ایک روایت ہے ایک لڑکی دا 2 پتھران دے درمیان سر کچھ لیا گیا کچھ شاہ باقی ہے آقا نے فرمایا
فرمایا تینوں کنے اے ظلم کیتا ہے؟ ایک یہودی لڑکے دا نام لیا، حضرات انہوں لے آندہ گیا، انہیں جرم اقرار کر لیا۔ لڑکی نے کیا انہیں میرا سر دو پتھران دے درمیان کچھ لیا ہے۔ رسول اللہ نے فرمایا صحابیو جویں اس لڑکی دا سر کچھ لیا گیا ہے، اس ظالم شیطان یہودی دا سر بھی دونوں پتھران دے درمیان کچھ لیا جائے۔ حضرات ظالم دنیا تے بھی نشان نہیں عبرت ہے، آخرت نو بھی اپنے انجام نو پہنچے گا انشاءاللہ۔ وقت دور نہیں، اسرائیل دے گنڈے بدماشی کر رہے، ڈرام دھمکیاں لگا رہے ہیں، بدماشیاں کر رہے ہیں، انشاءاللہ وقت قریب ہے۔ اللہ پاک نے انہوں نشان عبرت بنانے، اے ذلیل و رسوا ہونگے۔ اسلام غالب ہونے واسطے آیا ہے، غالب ہو کے رہے گا۔ اور فلسطینی مظلومہ دی مدد واسطے، حمایت واسطے تو انہوں نکلنا پیا تو ساتھ تیار ہو، دونوں بازو اٹھا کے مظلومہ دی مدد لی تیار ہو۔ اللہ پاک سانو ہمت دے، توفیق دے، آواز اٹھان دی، مال دین دی، جان دین دی، انشاءاللہ تیار ہو۔ پھر وقت قریب ہے، انشاءاللہ اسلام غالب ہوئے گا، ظالم تباہ و برباد ہونگے۔ ربا مظلومہ دی مدد فرما، رات کا ٹائم ہے، میرے بزرگ، میرے بھائی، میریاں بیٹیاں، میرے علماء ایک کہہ رہے ہیں کہ یا اللہ انہاں یہودیاں کتیاں نو ساڑیاں زندگیاں دی اندر نشان عبرت بنا دے، تباہ و برباد کر دے۔ اللہ پاک صحیح معنی اندر دین حق نو سمجھن دی توفیق دے۔ آمین۔ باخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔